پڑھ پاک درود حضور انور تے میں نعت نبی دی پڑھدا ہو جا غرق حضور دے عشق دے وچ تاں ذکر حضور دا کردا تے سرکار دی پاک محبت نو تیرے خالی دل وچ بھردا موتی حب رسول انور دے طاہر محفل تے نچھاور کردا آقا نامدار جس رات پیدا ہوئے 1400 سال تو بعد دا نعت خان اس رات نو روندا بیٹھا ہے تے مخاطب ہویا آمنہ نو شاعر فرماندا ہے ہو مبارک آمنہ مائی اج اوہا رات آئی جے رات تیرا لال جمیا ہو مبارک آمنہ مائی اج اوہا رات آئی جے رات تیرا لال جمیا جے رات تیرا لال جمیا آلہ رات آلہ رات آئی جگتے محمد ذات آئی جگتے محمد ذات جگ ہویا نور نور کفر تھیا چورو چور ترٹے شاہ دے غرور جھڑی رحمت رم جملائی تے وسیح خدائی جے رات تیرا لال جمیا جے رات تیرا لال جمیا اے بات تمام نبیاں دے ایک نور جھدے چمکارا گھر حضرت عبداللہ دے رب کی تے عجب نظارہ کل نبیاں دا سرور جمیا میٹھا احمد مرسل پیارا بس تم کر نور نبوت تو خوشحال ہویا جگ سارا آلہ رات آلہ رات آئی جگتے محمد ذات جگ ہویا نور نور کفر تھیا چورو چور ترٹ شاہ دے غرور جھڑی رحمت رم جملائی تے وسیح خدائی جے رات تیرا لال جمیا جے رات تیرا لال جمیا اے بے قصاصیاں دا سہارا رحمت العالمین رب دا پیارا رحمت العالمین رب دا پیارا سونا خیر البشر جہاں تھیا چلوا گئے آکے مطلب دے گھر 14 طبقہ چے تھئی روشنائی تے شان سوائی جے رات تیرا لال جمیا بلند آواز میں سبحان اللہ حضرت کمتر جہان دنیا لن مخاطب ہو کے فرمائندے کہ دساں کیا کیا حلیمہ بشانے جندے گھر وچ گئی رب دی امانے جندے گھر وچ گئی رب دی امانے کیتا رب نے کرم تھائے دور سب غم رکھا سونے جا قدم جا محمد دی بنی ہے دائی رب شان سوائی جے رات تیرا لال جمیا درشی پڑھنا امر کا توجہ اسادائی خاندانی تعلق کے علماء بزرگاں اللہ والم دنال تے حضرت کمتر نے ایک نعرہ لایا تے علماء نے کلام ہی بند کیتا دوترے شعر انہیں سنات انشاءاللہ والا اجازت چاہتا درو شریف اور کمتر صاحب نے ایک اپنی عرض جرنت پیش کی تھی لوگن سامنے کیڑی ہے توجہ ہر نہر دا پانی رج رج پی مت کہیں وچ آب حیات ہووے ہر ایک نیک دی جتیاں جوڑ مت کہیں وچ خضر حیات ہووے پیو مانو عرض دعا دی کر مت راضی رب دی ذات ہووے ہن کر عابد نیک نصیحت مت کل نصیب شفاعت ہووی علم والے تو من پھڑ لے بے علم تے ہاتھ نہ دھر کوئی پیر بنا بے پیر نہ مر کوئی پیر بنا بے پیر نہ مر
علم شریعت علم طریقت بے شک کامل پیر کی دولت اور اس دولت دا بھر کے طالب پیر دے در تو جھولیاں بھر کوئی پیر بنا بے پیر نہ مر کوئی پیر بنا بے پیر نہ مر پیر دی ٹور تے چال نو ویکھے ہر ہر پل تے کول نو ویکھے او چال تے ڈھول تے بھی جئی ہووے خادم پر من شک نہ کر کوئی پیر بنا بے پیر نہ مر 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 پیر نو پیر ہی جانن والا پیر دے کولو باون والا او پیر دی خدمت خاطر والا خوش خوش ہو سے روز حشر کوئی پیر بنا بے پیر نہ مر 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 خواجہ خان محمد وانگو مرشد پیر نصیر دے وانگو اے مرشد احمد گل دے وانگو بیٹھن زندہ صاحب قدر کوئی پیر بنا بے پیر نہ مر کوئی پیر بنا بے پیر نہ مر بہو سلطان دا عاشق یارا بہو والا عمل بنائیے جس در دا او دیوانہ تو بھی اس دے در تے آئے ہوں دی عادت دیکھ او سجدے کردہ تو بھی اے کردار اپنائے سلطان دی من مٹھا ویرن چل پیچھے من دے مطلب پائے ذکر کثیر کرن دے بدلے عشق و محبت دل وچ مچلے او جو کچھ چاہے حاصل پاوے شرط روے رب دے در کوئی پیر بنا بے پیر نہ مر کوئی پیر بنا بے پیر نہ مر پیر دے در تے عمراں ساری کردارانے تابعداری پیر دے در تے عمراں ساری کردارانے تابعداری اے پیر دے در تو رب نو گولے تا ہو سن سب دور فکر کوئی پیر بنا بے پیر نہ مر کم تر منکر نہیں پیراندا پیر بنا ایمان نہیں راندا کم تر منکر نہیں پیراندا پیر بنا ایمان نہیں راندا او جے دم جیوے فرق رکھے تو خالق تے مخلوق اندر کوئی پیر بنا بے پیر نہ مر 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 یہ نظم تا بہت لمبی ہے لیکن کل پروگرام ہے اٹل شریف سے بہت بڑا ایک پروگرام ہے سنت والجماعت دے ساتھیاں سدے تے انہاں کتنا کو ایک یا دو نظم سنے سو او ایک دو نظم کیا او تا جیڑے نہ مان چاندے او بھی آ گئے تے الحمدللہ پروگرام جو شروع تھے تھوڑی دعائی نال تا او لگا کہ 1.5 گھنٹہ تا اللہ دے فضل نال اللہ مہربانی فرمائی 9 نظمہ سا پڑھین ایک گلا میرے ساتھ میں چھوڑ کے انشاءاللہ زندگی رہ گئی کہ یہ پیر صاحب نظم ہے یہ کچھ رہ گئی انشاءاللہ یہ ولکیں پروگرام انشاءاللہ آگے سنے سا اللہ جزائے